عظمت کی سناواں مادیاں، عظمت کی سناواں اے مادیاں، اتار تیریاں نے دعاواں مادیاں، تار تیریاں نے دعاواں مادیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور وہ پہ پیارے محمد اے مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں، او یاد جد آیاں وفاواں مادیاں۔ لال پیارا جب تک گھر نہیں آمدا، اے رین بوئے تے نگاواں مادیاں، اور لے چڑھ دے ہر تھاں تماں تمیاں، او گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں۔ اور میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں، چمیاں تلیاں اولیاء رب قادر کریم رحیم ایسا کوئی نہیں اللہ پاک ورگا، بعد رب تو ساری کائنات کے اندر دوجا کوئی نہیں، شاہ دولات ورگا تے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساتھ نہیں، ماں دے ساتھ ورگا پتر پاویں زمانے دا غوث ہوئے نہیں، ماں دے پیراں دی خاک ورگا۔ گود ماں دی یہ درسگاہ پہلی، گود ماں دی یہ درسگاہ پہلی، اتھوں زندگی دا نصب العین بندا ہے، اتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا ہے۔ پیکر ماں جے شرم و حیا دیے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے، پیکر ماں جے شرم و حیا دیے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے۔ سیدہ خاتون جنت جے ماں ہوے صابر پھر لال بھی سخی حسین بندا ہے۔ تے میری ملت دا نوجواناں ذرا غیرت کر، ماں نوں چولہے تے پا کے رن نوں پڑھن دی زینت بنانے ذرا گریبان چاتی پا اب تک میرے بارے خدا دی قسمیں میں جدوں اتنے آیا مینوں شاید میں انہاں دوستاں دا حکم سی حاجی صاحب تسی سٹیج تے لمے پے جائے بشک نہ پڑیا تے میں اندر اپنی ماں دے پیر چوم کے آیا، میں کہا ماں دعا کری تیرے قدموں دا صدقہ میری آواز چل جائے، مینوں بھی شفا ہوئی، خدا دی قسم میں عمل کیتا مینوں شفا ہوئی، میں نسخہ دسنا تو لکھ لا کے پھر تک لکھے انشاءاللہ تینوں بھی شفا ہے، اتنے بھی پتا ہوئے گا اگلے جان بھی لکھ دو جگ کے اندر جے تو سکھ چاہنا ہے، دو جگ کے اندر جے تو سکھ چاہنا ہے دسا عمل میں کر تو کی لیا کر، اور جس حال اندر ماں ہوے راضی اسے حال دے وچ تو جی لیا کر، اچا بولنا ماں تو بول بیٹھی، اچا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے دبانو سی لیا کر، جدو تینوں سکون دی لوڑ ہوئے پیر ماں دے دھو کے پی لیا کر، کیونکہ کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے دکھا دیتی، آندی مائی حلیمہ نوں ویکھ کے دے کملی والے نے کملی بچھا دیتی، یارا عرض کیتی سونیا کون سی ہے، یارا عرض کیتی سونیا کون سی ہے جنوں
کملی تے تسا جگہ دیتی فرمایا نبی نے میری ماں ہے جے جی دے سینے او مولا غذا دیتی تے عظمت اس انسان دی بڑی ہوندی عظمت اس انسان دی بڑی ہوندی راضی جس تے سجنوں ماں ہوگے جیڑا چھکدا ہے ماں دے وچ قدماں اوہ بندہ زمانے تے تا ہوئے تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے قائم سدا زمانے تے نہ ہوگے رب بھی کہتا ہے موسیٰ سبڑ کے آ جدو سر تے نہ صابر نہ ہوئے تے رتبہ ماں دا رب بلند کیتا رتبہ ماں دا رب بلند کیتا سانی ماں دا وچ سنسار کوئی نہیں دردی کوئی نہیں ماں دے دل ورگا ماں وانگو کردا پیار کوئی نہیں آپ گلے تے پاوے اولاد سکے آپ گلے تے پاوے اولاد سکے کر سکدا انج ایثار کوئی نہیں جدی کنڈ تے ماں دا ہاتھ ہوئے اونوں دوواں جہاناں چ ہار کوئی نہیں تے اکھے اکبر دا ملے ثواب لاکھ روپیہ لا جڑیاں جا ہر رکن پورا کر اللہ تینوں مدینے تے مکے لے ہر رکن پورا کر لاکھ روپیہ بھی خرچ پھر بھی وہی مرضی قبول کرے تے پاوے نہ کرے پر تیرے تے میرے کریم آقا نے مور لا کہ جنہیں ایک باری پیار دیا کھانا اپنے ماں باپ کے چہرے وال دیکھا انہیں تو مبرور حج دا وہ حج جڑا اللہ دی بارگاہ چ قبول ہے تے دریائے رحمت جوش دیکھ کے صحابہ عرض کرتے ہیں سونے ہاں کریمہ یہ کوئی 100 واری ویکھے سرکار فرمایا 100 حج دا ثواب تے یارا جے ماپے جیندے تے قدر کر سونے جی ٹر گئے نے انہوں 1 کروڑ کا گھاٹا جو روز کر لو صاحب کا سوال لکھ ایک تے لگا تے 100 حج تے کنا لگا کروڑ لگا وہ کروڑ دے گھاٹے جا جا ماں پیو ٹر جائے جی تے قدر کر سونے حج اکبر دا ملے ثواب سو نال پیار جو ماں نو تکدا ہے راضی رب رسول بھی ہے اس تے راضی ماں نو جیڑا بھی رکھدا ہے تے راضی ہو کے ماں جے ہاتھ چک لوے اونوں رب بھی موڑ نہ سکدا ہے ٹر کے سابرا ماں جس ویلے پتہ لگدا زمانے دی اکھ دا ہے تے ماں دی مامتا سچا ہے پیار ہے کیا بات ہے واہ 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 ماں دی مامتا سچا ہے پیار ایسا جدے وچ دکھاوے دی بات کوئی نہیں ماں دی مامتا سچا ہے پیار ایسا جدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نالوں او بات ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لگے ماں دی وچ خدمت ایہو جہی عبادت دی رات کوئی نہیں جنہیں ماں نو صابرا دکھ دتا ہونی حشر چ اودی نجات کوئی نہیں تے پتر بھاویں زمانے دا ہووے اپی کیا بات ہے دیکھ اس نمانی دا مان دیکھ پتر بھاویں زمانے دا ہووے اپی ماں پھر بھی